السلام علیکم سجنو، مترو، بیلیو، کی حال چال اے تہاڈا؟ اسیں ایس ٹائم پنڈ موجود آں تے ڈیرے چ ای بیٹھے آں۔ رانا مجاہد چیئرمین میرے کول بیٹھا اے تے رانا شریف تے پیر منصب شاہ کول بیٹھے نیں۔ تے کل اسیں لایا سی کیمپ دریائے راوی دے وچ جیہڑے پنڈ آئے نیں، میڈیکل کیمپ لایا سی، کجھ لوکاں نوں دوائیاں دتیاں سی۔ تے تقریباً تن پنڈاں چ اسیں کیمپ لایا سی تے لوکاں نوں دوائیاں وافر مقدار وچ اسیں کم از کم ہفتے ہفتے دی میڈیسن دتی سی۔ تے رانا مجاہد چیئرمین ساڈے نال سی، ایہناں کولوں پچھاں گے ساڈا کیمپ کیسا رہیا تے اوتھے لوکاں نوں کس چیز دی زیادہ ضرورت ہیگی اے۔ ہاں جی مجاہد صاحب۔ اوتھے جی کیمپ لایا تے دوائیاں واقعی دتیاں نیں مستحق لوکاں نوں۔ تے اوس توں بعد جیہڑا نا اوتھے ضرورت اے ایس ٹائم، جیہڑا اوتھوں دے لوک وی کہندے سن رہائشی کہ اوہناں نوں لوشن تے مچھردانیاں دی بڑی ضرورت اے۔ اوہ آہدے نیں اسیں ساری رات سوں نئیں سکدے تے بقایا گزارا ہو رہیا، لیکن مچھر بہت زیادہ نیں۔ کیمیکل والا گندا پانی، اوہدی وجہ توں نا موٹے موٹے مچھر نیں، اوہ ساری رات اوہناں نوں سون نئیں دیندے تے اوہ بڑیاں بیماریاں یعنی کہ مچھر دی وجہ توں پھیل رہیاں۔ بالکل ایس طرح ای۔ جی۔ تے تسیں سن لیا، سارے بھائیاں نوں ایہی گزارش اے کہ تسیں جدوں وی کتے سیلاب والے علاقیاں جاؤ، مچھردانیاں دا کجھ انتظام کرو اپنی استطاعت دے مطابق تے لوشن وغیرہ وی لے کے جاؤ۔